ہمارے گاؤں ستوں کی کے مولوی عورتوں کو مسجد میں اعلان کر کے بلاتے ہیں اور نماز تسبیح پڑھاتے ہیں. نماز تسبیح اور کی گل ستوں کی بھی کی کر دو پتوں کی بھی اتنے ستوں پتوں اتنے ستوں پتوں سبھی کو بڑا پیا کل مینو آن کے مینو مسئلہ پوچھا بھابی بول میرے پتا نہیں بھابی بول بھی کسی کوئی بندہ انہوں نال لے کے آئے اور مسئلہ پہ پوچھتا جی یہ دسو عورت بندے کو پڑھ سکتی وہ بھابی مولوی پہ پوچھتا ہے عورت مرد کو پڑھ سکتی میں کہا جی ساری شرح دیا کتاباں لکھا ہے بھی بندہ انا بھی ہوگی تو بھی نہیں پڑھ سکتی آدھا کیوں میں کہ کچھ سمجھ نہیں لگتی برائی کرنے والے تے فسانے والے انے نو بھی اکھاں لگ جاندی تو لگدی ہیں سچی دسیا جی اسلام میں عورت کی پڑھائی صرف گھر اور سونے میں ہوں کہڑے کہڑا اتنے پھر ساری رات لنگ جائے تو میں اللہ دے فضل نال ایک تو ایک وڈ موتی سٹا کہ تیرے سینے روشن ہو جان تیرا دماغ چمک جائے تو جتھے بیٹھے تیرے اگوں نہ کوئی مفتی بولے تو نہ کوئی جناب جی پروفیسر بولے. ہاں لیکن ہوں کہڑی کہڑی گل میں سنا وا بس اتنے ہی مکانا کہ اسلام جڑا ہے نا وہ فتنیاں دے بوئے بند کر چڑتا ہے. فتنیاں دے بوئے دسو اس لیے حضرت عمر ہوتے مولویاں نو مار دے چھتر کی مار دے چھتر. سچی دس حضرت عمر دا دور پاک دور سی کہ کوئی بولو لیکن نبی پاک دا دور جنہ پاک سی اونی پاکی تے اس دور چ نہیں سی کیونکہ میرے نبی دا دیدار جڑی دولت عطا کرتا ہے وہ عبادتاں وچ نہیں لگتی. ہوں حضرت عمر دے دور عورتاں نو مسجداں وچ آن تو ڈک دتا گیا. سبحان اللہ. حضرت عمر نے ڈکیا حضرت عثمان مہر لائی حضرت مولا علی مہر لائی. عمر جو فیصلہ کرتا ہے پیا پر حق. مت کوئی سمجھے بی بی کسی نو غصہ لگا ہونا ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ اما عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالی عنہ آپ اس کے باوجود کے بی بی سن عورت سن لیکن عقل مند سن. آپ فرماندی ہیں عمر نے جو فیصلہ کیتا ہے آج سید الانبیاء ہوندے تے آپ بھی وہی فیصلہ کردے جڑا عمر نے. سچی دس ہوئے اس وقت دے لوگ گندے تے اج دے جڑے ولی شمار ہوندے نے انہاں ولیاں تو گندے چنگے تینوں کی پتا وہ کی لوگ سن. میاں صاحب تے بڑے بڑے ولی لوگ فرماندے ہوندے سن فرمایا 100 سال پیچھے دے لوگ اگر اج آ جان نا تو اساں انہاں نو پاگل کر کے وٹے مار دے تے انہاں سانو کافر کافر کر کے آکھنا دی مارو انہاں نام مراد نے تے ہے مسلم غیر مسلم نے. یہ اللہ دے ولی میاں صاحب رحمتہ اللہ علیہ تے بڑے بڑے پیر میرے شاہ اس طرح دے ولی لوگ فرماندے ہوندے سن. تے باقی فرق ہی انہاں ہے کہ نہیں یار. اس لیے دا دور اس لیے اور اما عائشہ نے اگوں فرمایا مسلم شریف اما عائشہ نے فرمایا بنی اسرائیل ادو ہی تباہ ہوئے سن جدو انہوں دیا عورتاں ایویں آدیاں سن جی ہوں سڈیا مسیطاں آن لگ پہ. یہ تو اس لیے بھی گل ہے ہوں تو بی بی بلو سمیندی نہیں. بولو ہے میں اس لیے کا گند میں کی بیان کرا. سچی دس حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ نے تے نبی دے صحابہ تے حضور دیاں بیبیاں پاکاں منع کر دیتا تے اگوں نبی دا حکم تیرے کول کوئی پوچھے اوے عورتاں دا مسیح تے جانا تو آکھ حرام. وہ پوچھے کیوں تو آکھ نبی دا حکم. وہ آکھے کیویں انہوں آکھ لانتیا میں مسلم شریف وچ پڑھیا ہے میں پڑھیا ہے تو تساں میرے تو سنیا ہے. ہاں کوڑ نہ ماری میں پڑھی بیٹھا تسا میرے کو سنتے پے جے بالکل مسلم شریف اما عائشہ نے فرمایا اگر عمر دی تھان تے رسول اکرم ہوتے تو وہ بھی
وہی فیصلہ کرتے جڑا عمر کیتا ہے. یہ مطلب یہ نکلیا حضرت عمر نے بالکل نبی پاک دی حدیث تو لے کے تے انہاں کام کیتا ہے. شرع تو لے کے معلوم ہویا جیڑا عمر نے کام کیتا ہے وہ اساں آکھاں گے ایویں سمجھ نبی کیتا ہے. سبحان اللہ. نبی پاک دا فرمان ہے لہذا آکھاں گے نبی پاک دا فرمان دے مطابق عورت بار وہ جدوں ہن مسیح تے نہیں آ سکدی دربار تے جا سکدی ہے نا. کیوں ہے بازار سکول کیوں ہے خدا دا بندہ